دے بوہے تے بین پوچھیا نہ جائے پچھتے صحیح شہن میرے جائے خاکی بندیاں کلو جناب مصطفیٰ نماز مرتضی جناب مصطفیٰ نماز مرتضی نماز انبیاء ماں حسین دی بعد نبی دے کوئی نہیں آیا ثانی سرکاری علی دا بیا دو عالم وچ چلدا اے سب کاروبار علی دا جے جنت وجنا چاہنا ہے رکھ دل وچ پیار علی دا یہ پیار ہوئی دے خوشی ہو کے ایک نعرہ مار علی دا مریم بھی جان دیئے رب چاوا تھاوے جبریل جان دے بوہے تے میں پوچھیا نہ جا خاتون جئی ہسی تھے کیویں مسر بنے دے قدماں تے رکھے حسین کر وہ صاحب آیا ہے ماں حسین جی نبی آسرا کل جہان کا نبی دیا دلائے ماں حسین جی نبی آسرا گایستی و زہرا دلالے اپنی ماں کی وجہ کو جینے بنا بے مثالے اپنی ماں کی وجہ پچھتے صحیح شہن میرے جائے خاکی بندیاں کولو جناب مصطفیٰ نماز مرتضی نماز انبیاء ماں حسین دی پیسہ والا نبی آسرا کل جہان دا نبی دیا دلائے ماں حسین دی نبی آسرا